میرے تو قبل محمد بلال صاحب بڑے خوبصورت انداز نقابت فرما رہے سن، میرا دل کیتا اپنی حاضری دا آغاز حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ دے ذکر خیر تو کرا۔ گرامی قدر تو جو طلب انشاءاللہ اقتصار نال اپنی حاضری پیش کروں گا۔ حضرت بلال حبشی کرب وچ تشریف فرما نے، حضرت بلال حبشی اپنے گھر وچ تشریف فرما نے، حضرت ابو بکر آئے کلمہ پڑھایا گھر چلے گئے، حضرت بلال تو جو میری طرف انشاءاللہ لطف آئے گا۔ آپ جدو گھر گئے حضرت بلال اپنے بستر دیتے نے عشق کچھ پرچے لے کے بلال دی بارگاہ چایا، عشق کہندا بلال تانوں پتہ ہے تسی جس یونیورسٹی چ داخلہ لیتا ہے او دی امتحانات کتنے مشکل نے، کہڑی مشکلات تانوں سہنیا پون گیا۔ بلال کہندے نے عشق دس سہی میرے پرچے کی نے، عشق کہندا بلال میرے کول امانتا تیریاں نے، تیرے تک ضرور پہنچاواں گا میں، عشق مصطفیٰ دا تینوں جام دے کے سارے عرب دے وچ نچاواں گا میں۔ بلال میرے کول امانتا تیریاں نے، تیرے تک ضرور پہنچاواں گا میں، عشق مصطفیٰ دا تینوں جام دے کے سارے عرب دے وچ نچاواں گا میں، تیرا جوڑ یہودیاں نال پہ نہیں مارا اوناں تو تینوں پواواں گا میں، ترنا پوے گا پخدیاں کولیاں تے تپدی ریت تے تینوں لٹاواں گا میں، تیرے ناخناں وچ کل ٹھوک کے تے داستان عجیب بناواں گا میں۔ بلال کہتے ہیں عشق بتا تو صحیح، اگر کامیاب ہو گیا تو دے گا کیا، بندہ کامیابی حاصل کرے تو کارکردگی پیش کرے، حسن تمغہ ملتا ہے انعام ملتا ہے۔ بتا تو صحیح عشق کامیاب ہو گیا تو دے گا کیا، عشق نے کہا بلال سنو اگر کامیاب ہو گیا میرے کول امانتا تیریاں نے، تیرے تک ضرور پہنچاواں گا میں، عشق مصطفیٰ دا تینوں جام دے کے سارے عرب دے وچ نچاواں گا میں، تیرا جوڑ یہودیاں نال پہ نہیں مارا اوناں تو تینوں پواواں گا میں، ترنا پوے گا پخدیاں کولیاں تے تپدی ریت تے تینوں مٹاواں گا میں، تیرے ناخنے وچ کل ٹھوک کے تے داستان عجیب بناواں گا میں۔ سن بلال اگر کامیاب ہو گیا جنوں شاہ دے سد کے رب مل گئے او دے سینے نال تینوں لاواں گا میں، جس کعبے وال کر دے جگ سجدے او دی چھت تے تینوں چڑھاواں گا۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری۔ بلال سن دوں گا کیا جنوں عرشاں تے سد کے رب ملدا ہے، جنوں عرشاں تے سد کے رب ملدا ہے تو جو طلب، جنوں عرشاں تے سد کے رب ملدا ہے او دے سینے نال تینوں لاواں گا میں، جس کعبے ول کر گئی جگ سجدے او دی چھت تے تینوں چڑھاواں گا میں، تے جد جد جنت وچ پورا تقسیم ہو سن سردار پورا دی تینوں کماواں گا میں، تے جد ٹکلا تو آزاد دیس ہے او تو ٹکلا دن چڑھاواں گا میں۔ بلال نبی تے صحابہ سب تیرے پیچھے، پہلے جنت وچ تینوں لے جاواں گا میں۔ نبی تے صحابہ سب تیرے پیچھے، پہلے جنت وچ تینوں لجاواں گا میں۔ پوچھنے والے نے پوچھا یا رسول اللہ سب سے پہلے جنت میں کون جائے گا، میرے نبی نے فرمایا سب سے پہلے جنت میں علی بلال جائے گا۔ عرض کی یا رسول اللہ علی سے پہلے، فرمایا ہاں۔ پوچھا عثمان سے پہلے، فرمایا ہاں۔ پوچھا عمر سے پہلے، فرمایا ہاں۔ پوچھا ابوبکر سے پہلے، فرمایا ہاں۔ ہاتھ باندھے یا رسول اللہ آپ سے بھی پہلے میرے نبی نے فرمایا ہاں۔ قیامت والے دن جس سواری پہ میں سوار ہوں گا اس کی بہار میرے بلال کے ہاتھ میں ہوگی، بلال پہلے جنت میں جائے گا باقی سب جنت سے باہر، بلال پہلے جنت میں جائیں گے باقی سب بعد میں۔ بلال نبی تو صحابہ سب تیرے پیچھے، پہلے جنت وچ تینوں لجاواں گا میں۔ گرامی قدر میں تہاڈے نعرہ دی گونج وچ صدا دے رہا ہاں، استاد سنا خان نعت گو شاعر شاعر اہل سنت، استاد سنا خان نے میں آپ مدعو کر رہا ہوں۔
میری مراد حافظ محمد یوسف قاضی رضوی صاحب آپ تشریف لے کے آئیں گے، اپنے انتہائی خوبصورت انداز سرکار دی مدحشائی پیش فرمان کے محبت نال ایک نعرہ بلند کرو، نعرے تکبیر۔ سارے بیٹھے نے اللہ کے ایک ہاتھ بلند کر کے نعرے تکبیر، جدا کیتا جو کچھ ملیا حضور دے صدقے ملیا، دونوں ہاتھ بلند کر کے نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ رسالت، سارے گواہ